ہن میں تہاڈے سامنے دعوت خطاب دینا چاہنا برادری اکبر محترم جناب حافظ محمد عدنان اسد صاحب خطیب آف فیصل آباد حدیقت الخطباء دے مایہ ناز سینئر خطیب انشاءاللہ تہاڈے سامنے اللہ اور اس دے رسول دیاں باتاں بیان کرن گے۔ ذرا ماڑا جیا بیداری دا ثبوت دیا جے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، کتاب و سنت، فضیلت الشیخ حضرت مولانا محمد عدنان اسد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما جعلنا لبشر من قبلك الخلد افإن مت فهم الخالدون۔ حضرات ذی وقار، میرے واسطے بڑی سعادت دی بات ہے، استاذی المکرم میرے روحانی باپ جناب حضرت مولانا الشیخ ادریس سلفی صاحب حافظہ اللہ تعالی، انہوں دی موجود کے اندر بیان کرنا، آواز کرنا میں سعادت سمجھدا۔ میں اپنے اساتذہ دی طبیعت مزاج تو واقف کہ جدو اساتذہ دے سامنے کوئی بیٹا کوئی دین دا کام کرے، کوئی اچھائی کرے تے اساتذہ خوش ہوندے نے اور دعا فرماندے نے۔ میں بحثیت طالب علم کچھ بات عرض کرنا چاہنا اور امید رکھدا کہ میرے استاد محترم میری اصلاح بھی فرمان گے اور دعا بھی فرمان گے۔ کوئی زیادہ وقت گفتگو نہیں، مینوں ٹائیفائڈ بخار بھی ہے، آج بس چنگا بھلا لگدا ٹائیفائڈ دا نزلہ زکام بھی ہے، جسم کافی زیادہ درد ہے، لیکن بس اپنا حصہ پانا ہے۔ اور جو میرے ذمہ عنوان لگایا میں او درد دل تو صاحباب دے سامنے رکھنی۔ جلسے دا آغاز ہے، خطباء نے بھی آنا، علماء نے بھی آنا، انتظامی معاملات بھی ہے۔ دیکھو تواڈی توجہ میرے تو علاوہ دوسری طرف نہ ہوئے، تو ساتھ احباب نے توجہ میری طرف رکھنی ہے۔ اور میرا سوال ہے، کیا اس گاؤں دے اندر کوئی قبرستان ہے؟ اچھی بولو، کدی گئے جو قبرستان؟ اس قبرستان اندر کی چیز ہے؟ سٹھیالے دے لوگاں دیاں قبراں جڑے تھے موجود سن، زندہ سن، اج وہ قبرستان اندر چلے گئے۔ یعنی کہ وہ پیغام دے گئے نے کہ جے تسی زندہ ہو تو تساں بھی ایتھے، او بول چھڈو ہونا، تساں بھی ایتھے، یہ دنیا فانی ہے، ختم ہو جانی ہے، اگر بقائے تے صرف و صرف اللہ دی ذات نو۔ میرے محترم بھائیو، جدو یہ تہاڈا عقیدہ بھی ہے، ایمان بھی ہے، فکر بھی ہے، منہج بھی ہے کہ اس دنیا تو جانا ہے، پھر اس دنیا تو جان دی فکر کیوں نہیں؟ سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا، یا رسول اللہ سمجھدار بندہ، عقل مند بندہ کون؟ آپ نے فرمایا او بندہ ہے جڑا موت دی یاد رکھے اور او دی تیاری کرتا رہے۔ سمجھدار دنا بندہ او یہ جڑا اپنی موت دی فکر کرتا۔ رات میں ایک ویڈیو ویکھی ہے کہ کو 60-65 سال دا بزرگ سفید داڑھی ہے، ڈنڈے دے ذریعے نالے انہاں کرتب دکھا رہا، نالے ڈانس کر رہا، تو ڈانس کردیا زمین تے گریا، نالی موت آ گئی۔ میرے محترم بھائیو، تو سا دیکھ دیو موت سانو یہ بھی نہیں پتا کہ السی جلسہ بھی مکمل کرنا ہے کہ نہیں، سانو یہ بھی نہیں پتا کہ آیت قرآن دی شروع کرنی ہے مکمل ہونی بھی ہے کہ نہیں۔ اللہ فرماندے نے محبوب تو اڈے تو پہلو دنیا تے کوئی بھی ایسا بشر نہیں آیا جدے تے موت نہ آئی ہو، اور تساں بھی فوت ہو جانا ہے، اور نہ نہ مکے والے ہمیشہ رہنا ہے، موت دا پیغام آنا ہے۔ آپ دی آمد تو پہلو جتنے
بشر رسول پیغمبر جاندار آئے نے انہوں تے موت آ چکی ہے وچے جناب سیدنا خضر علیہ السلام ہی صرف سیدنا حضرت عیسیٰ علیہ السلام زندہ اٹھائے گئے نے قرب قیامت آن گے انہوں نے بھی موت آ جائے گی اور ایک ایسی حقیقت ہے ادھر تو بغیر کسے نو چھٹکارا کوئی بچ سکتا یار بول دے کیوں نہیں کوئی بچ سکتا ہاتھ کھڑے کرو ہاں جنہیں تھکے پہلے آج تو پہلی تقریر سے پہلے تھک گئے اللہ فرمان دینے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ فرمایا کہ لوگوں تو اے محبوب پیغمبر توڑے تو پہلو کوئی بھی بشر نہیں آیا جدے تے موت نہ آئی ہوئے جدے تے جناب موت دا پیغام نہ آیا ہوئے حضرات دی وقار میں گل آدم پیغمبر دی کراں تے تیرے کو سوال کرنا چاہنا سیدنا حضرت آدم پیغمبر کتھے نے تینوں دنیا تے نظر نہیں آن گے یہ ابو البشر ہے جناب جڑا اتنے بڑے قد والا تے قوت تے طاقت والا آخر موت نے انہوں بھی نہ چھوڑیا حضرت آدم پیغمبر دا جسم مبارک زمین اندر ہے حضرت آدم پیغمبر دی روح مبارک جنت دی اندر ہے حضرت نوح پیغمبر جنہیں 1350 سال زندگی گزاری ہے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے قصص الانبیاء اندر نقل فرمایا اللہ دے نوح پیغمبر دی عمر 1350 سال یا ایک روایت دی اندر 1750 سال 950 سال انہوں نے نبوت تے رسالت تے بیان فرمائی ہے حالانکہ عمر مبارک زیادہ ہے انی عمر تو بعد بھی جناب نوح پیغمبر تے موت آئی ہے جناب حضرت نوح پیغمبر تے بھی موت آئی ہے اگے ٹر دے آئی ہے جناب موسیٰ پیغمبر موت نے انہوں بھی نہیں چھوڑیا حضرت یوسف پیغمبر بادشاہت بھی کولے مالو متاع بھی کولے مصر دا بادشاہ تے موت نے انہوں بھی نہیں چھوڑیا اجے سمجھ نہیں آئی پوری دنیا تے حکمرانی کرنے والا دنیا دے ساتوں بر اعظموں پر حکومت کرنے والا جناب سلیمان پیغمبر جدی حکومت جناتے بھی ہے جیدی حکومت ہواواں تے بھی ہے جیدی حکومت پرندیاں تے بھی ہے جیدی حکومت انساناں تے بھی ہے جیدی حکومت جیدی حکومت جناصر کے شیطانہ تے بھی ہے موت نے تے ایسے جلیل القدر پیغمبر نو نہیں چھوڑیا اللہ فرماندے نے فلما قضینا علیہ الموت فلما قضینا علیہ الموت جدو اساسا پہ گیا حضرت سلیمان پیغمبر تے موت دا فیصلہ کر دیتا ہے نا سلیمان پیغمبر کھڑے کھڑے نے ینی طاقت والا سلیمان پیغمبر ہے دنیا دی پوری حکومت کرنے والا سلیمان پیغمبر ہے فلما خر تبینت الجن فرمایا جناب سلیمان پیغمبر کھڑے کھڑے زمین تے گر جاندے نے سٹھیالے والے اجرا پیغام میں دینا چاہنا ستوں بر اعظموں کا حکمران موت دی وجہ تو زمین تے گر گیا جدی ہواواں تے بادشاہت انسان تے جنات تے بادشاہت چرند تے پرند تے بادشاہت اس موت نے تے انہوں زمین تے گرا دیتا ہے میں تو کس باغ دی مولیاں یہ موت نہیں چھوڑن والی اللہ جاندہ اس موت نے تے بڑے بڑے جناب چودری انہوں نے نہیں چھوڑیا بڑے بڑے پہلوانوں نے نہیں چھوڑیا اور نئی موت کسے نو چھوڑ دیجے اے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ اپنے اولوں موڑ دیجے اے تو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے مینوں تے او وی گل یاد ہے جدو حضرت شیخ القرآن مولانا محمد حسین شگپوری رحمت اللہ علیہ دا بیٹا جدو ایکسیڈنٹ دے ذریعے انہاں تے موت آئی ہے انہاں دا پوتا میرے کول موجود ہے اس واقعے دا راوی ہے شیخ حفیظ الرحمان صاحب اس واقعہ دے راوی ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دا بیٹا لاہور تو ٹریکٹر لے کے نکلیا ہے پھاٹک تے ٹریکٹر بند ہو گیا دھند دی وجہ تو ٹرین آئی ہے انہیں آن کے ٹرین جنا ٹریکٹر تے لگ گئی ہے جڑی
جڑی گل میں تینوں سمجھانا چاہنا تے شیخ القرآن دا دکھڑا سنانا چاہنا ٹرین لگی ہے اللہ جان دا سر تو لے کے پیران تک جڑا جسم دے پرخچے اٹھ گئے نے نہ چہرہ ہی نظر آیا نہ ہاتھی ملے نے صرف چار پائی تے شیخ القرآن رحمت اللہ علیہ دے بیٹے دا دل رکھے آئے حضرت شیخ القرآن نو انہاں دنوں ایکسیڈنٹ دی ذریعے لتاں نوں وی چوٹ لگی ہے صرف بیٹے دا دل مل گیا نوجوانوں وڈیروں بزرگوں میں تانوں پوچھنا چاہنا جے دا جوان بیٹا ہوئے اور او دا دل ملے تے چار پائی تے رکھ دیتا جائے تے چار پائی تے جنازہ چکی پھر دینے لوگ تے جدو شیخ القرآن نو آن کے خبر ملی ہے حضرت جی تواڈا تے جوان پتر دنیا تو چلا گیا ہے چلو جناب باپ دا دل کردا ہے میں اپنے باپ دا اپنے بیٹے دا مکھڑا ویکھ لواں تقدیر دے فیصلے نے جناب چہرہ بھی نظر نہیں آیا جسم دا کوئی ٹکڑا نہیں ملیا صرف دل ملیا چار پائی تے رکھیا تے جناب جنازہ پڑھن واسطے لے کے آ رہے نے تے زبان حال تو شیخ القرآن فرماندے نے اوے تو ٹرن جنازے گبروਆਂ دے گل وچ پہن لباس فقیراں دا اوے تے رونا پوے شہزادیاں نو ایتھے مندا حال وزیراں دا او تدبیراں دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیراں دا اللہ جاندا ہے موت نہیں ہو چھوڑن والی جے اجے تینوں سمجھ نہیں آئی تو سمجھدا کہ میری برادری بڑی ہے میری اولاد ہے میرے 10 پتر 15 پتر مینوں موت تو بچا لین گے بابا جی یعقوب تے 10 پتر بڑے جوان کھڑے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت جدو یعقوب پیغمبر تے موت آئی ہے انہاں 10 پتراں نے بابے نوں موت تو نہیں بچایا اج جوان فیکٹری بھی ویچ لیندا دکان بھی ویچ لیندا زمین بھی ویچ لیندا مربے بھی ویچ لیندا ہے پیسے چکی پھردا تے بڈھے باپ نو ہاسپٹل لئی پھردا وا ڈاکٹر سا دنیا دی دولت لے لو میرے بابے نو بچا لو میری اماں نو بچا لو میرا فلاں رشتہ داروں نو بچا لو اے موت اللہ دی قسم پیسے نال نہیں جو کسے نو بچا سکدی اے موت جاہو جلال نہیں جے ویندی اے موت پتراں دی جماعت نہیں جے ویندی بابا جی یعقوب تے بھی موت آئی ہے جے اجے سمجھ نہیں آئی تے صحیح البخاری اندر آئی ہے میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹا حضرت ابراہیم 17 مہینے دا بیٹا ابراہیم 16 یا 17 مہینے دا پتر ہے لوہاراں دا گھر ابو یوسف لوہار دے گھر اندر پرورش پہ پا رہا ابو یوسف لوہار دی بیگم نبی دے بیٹے دی رضائی والدہ ہے نبی دے بیٹے نو دودھ پلاندی ہے تے خبر نبی پاک تل پہنچ گئی ہے یا رسول اللہ تہاڈا بیٹا بیمار ہے آخری ساواں تے آجو اپنے بیٹے دا دیدار ہی کر لو عبد الرحمن بن فرماندے نے حضرت انس حدیث تے راوی ہے نبی پاک گدے تے سوار ہوئے نے دا جلدی دے نال ابو سہل لوہار دے گھر دے قریب آئے نے انہاں دے گھر اندر اگ پہ جلدی ہے جدی وجہ تو دعا آقا فرماندے نے جاؤ صحابی ہو جا کے دعا بند کروا دیتا جائے نا جدو دعا بند کرا دیتا گیا ہے ایدا میرے وال ویکھ رب دا واسطہ میرے وال تک نا تواڈی توجہ نہیں میرے تسی میرے وال ویکھو تکو توجہ میرے حال ہے بالکل ہاتھ نہیں میں کھڑے کرونے توجہ میرے وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام نو خبر ملی ہے اللہ دے پاک پیغمبر جلدی دے نال ابو سہل لوہار دے گھر آئے نے تے آن کے جب بیٹے نو اٹھا لیا سٹھیالے والے دا میرے وال ویکھی میں تینوں منظر سناواں تینوں میں مدینے دا منظر سناواں تینوں میں نبی دے آخری بیٹے دی گل سنان لگا میرے مصطفیٰ دا آخری بیٹا ابراہیم ہے انج میرے مصطفیٰ دے یدان مبارک تے نے نبی پاک دے ہتھاں تے بیٹا ابراہیم ہے ادھروں موت دا پیغام آ گیا ہے ابراہیم میرے مصطفیٰ دے ہتھاں تے وفات پا جاندا ہے اللہ سونیا تو اپنے نبی دی آمد تو پہلوں وی نبی دے پتر نو وفات دے سکدا سا موت دے سکدا سا لیکن اپنے نبی دے ہتھوں تو موت کیوں دیتی ہے رب سمجھانا چاہتا ہے لوگوں موت تو نبی دے مبارک ہاتھ نہیں جے بچا سکدے موت تو نبی دا پیار نہیں جے بچا سکدا اس موت تو نبی دے پتر نو نبی دی محبت نہیں جے بچا سکدی فرمایا موت تو کوئی دنیا دی قوت تے طاقت نہیں بچان والی نبی پاک دا بیٹا وفات پا گیا ہے حضرت عبد الرحمن فرمایا
فرماندے نے فقبلہو میرے مصطفیٰ نے اپنے بیٹے دی میت دے بوسے لینے شروع کر دیتے نے تے سنگنا شروع کر دیتا ہے تے اکھاں جو آنسو بہ رہے نے اکھاں جو آنسو نکل دے پے نے تے نبی پاک روئی جا رہے نے عبد الرحمن فرماندے نے انت یا رسول اللہ اللہ دے رسول تسی بھی رون لگ پے ہو فرمایا عبد الرحمن رونا کوئی ماتم نہیں ہو رونا کوئی نوحہ نہیں ہوئے تے اللہ دی رحمت ہویا کر دیئے لیکن ابراہیم تو گل سن لے اپنے پہ بابا دے ہتھوں جو تینوں موت آئی ہے تے گل سن لے اس موت نے میں محمد نو کنا غمگین کیتا ہے ان العین تدمع والقلب یحزن واللہ ما نقول الا ما یرضى ربنا وَإِنَّا بِفِرَاقِكَ یا ابراہیم لمحزونون ابراہیم پنجابی جو ترجمہ کراں ابراہیم تیری تے جدائی نے تے محمد اللہ کی توڑ دیتا ہے تیری تے جدائی نے منو بڑا ہی غمگین کر دیتا میری آنکھاں بھی بہریاں نے میرا دل بھی غمگین ہے لیکن میں کوئی ایسا جملہ نہیں کہاں گا جدی وجہ تو میرا رب ناراض ہو جائے ابراہیم تیری جدائی نے لمحزونون میں محمد نو بڑا ہی غمگین کر دیتا صحابہ نو بڑا ہی غمگین کر دیتا ہے پتہ چلیا دنیا کائنات دی کوئی قوت ہے میں انسان نو موت تو نہیں بچا سکتی یہ ہوئی گل رب دسنا چاہ رہے نے یہ ہوئی گل رب سمجھانا چاہ رہا فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون تو دنیا دے پیچھے لا کے اس موت نو بھلائی پھردا ہے نا اج تو دنیا دے پیچھے لا کے قبر نو بھلائی پھردا ہے نا اج تو دنیا دے مال و متا دی خاطر ہے نہ تینو موت یاد ہے نہ تینو قبر یاد ہے نہ تینو حشر یاد ہے نہ تینو موت دیاں سختیاں یاد ہے نہ تینو موت دی کیفیت حالت یاد ہے آ میں گل ہی مکا دواں جس نبی ول میں لے کے جانا چاہنا اللہ دی قسم پوری کائنات دا حسین نبی ہے امام الانبیاء امام معصوم تے موت نے تے انہوں بھی نہیں چھوڑیا میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے صحابہ نو اپنی موت وال تیار فرمایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دا صحابی ہے آقا فرماندے نے میں میرے معاذ تیاری کرو تے یمن دی طرف نکل جاؤ یمن دا گورنر بنا کے بھیج رہا حضرت معاذ نے تیاری فرمائی ہے اونٹنی تے سوار ہوئے نے آقا فرماندے نے معاذ نکلو میں تو انو مدینے بار بھی دیا کراما حضرت معاذ سواری تے سوارے میرے مصطفیٰ پیدل جا رہے نے معاذ آندے نے سونیا تسی میرے آقا تے پیدل تے میں سوارا فرمایا یا رسول اللہ میں اتر دا تسی آ جاؤ فرمایا نہیں اے معاذ اپنی جگہ تے رہنا امام احمد ابن حنبل نے مسند اندر نقل فرمایا حضرت امام نسائی نے اپنی علیحدہ کتاب وفات النبی نے لکھی ہے دے اندر نقل فرمایا نبی پاک جو مدینے باہر نکل دے نے فرمایا یا معاذ عسى اللہ تلقانی بعد عامی حاضا اے میرے معاذ یمن چلا جا ہو سکتا یمن جو واپس آنے دے تیریاں میریاں ملاقاتیں نہ ہوون انت مر بقبری او مسجدی حاضا اے میرے معاذ تو میری قبر دے کولوں دی گزرے یا اس میری مسجد دے کولوں دی گزرے فبکا معاذ جشان لفراق رسول اللہ حضرت معاذ بڑے تکلف نے رونا شروع کر دیتا ہے اور یارو آج دنیا تے کسے دا باپ ہے نا عام بیٹا تے عام باپ ہے یہ باپ دی جدائی برداشت نہیں کردا او تے روحانی بیٹا معاذ ہے تے روحانی باپ میرا پیغمبر جدائی کے میں برداشت کرے گا روندا روندا معاذ بن جبل یمن چلا گیا تے واقعہ جدو واپس آیا ہے نا تے نبی پاک دی قبر مبارک بن چکی ہے 28 یا 29 سفر دا دن ہے میرے مصطفیٰ علیہ السلام جنازہ پڑھا کے واپس آ رہے نے سر اندر جناب درد شروع ہو گیا اللہ دے پاک پیغمبر گھر آئے نے دیکھیا ماں عائشہ نے بھی سر تے پٹی بنی ہے فرمایا عائشہ میں محمد دا سر بڑا درد کردا پیا وا سونیا عائشہ دا سر بھی بڑا درد کر رہا آقا پیار اندر آئے نے مذاق اندر آئے نے گل فرمائی ہے فرمایا اللہ
موتی قبلی لغسلتکی وکفنتکی وصلیت علیکی ودفنتکی عائشہ پیاری اگر تو میری زندگی اندر فوت ہو گئی میں تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا میں تینوں غسل بھی آپ دواں گا میں تینوں کفن بھی آپ دواں گا میں تینوں قبر چ بھی آپ اتاراں گا اما فرماندیاں نے سونیا پنجویں بھی گل دسونا کہ نواں نکاح بھی کر لواں گا عائشہ نو قوم دسے 12-13 دنوں تو بعد تے محمد نو جدائیاں دے جائے گا نبی پاک چل دے جمعرات تک نمازاں پڑھائیاں جمعرات دا دن عشاء دا ٹائم ہے میرے مصطفیٰ نماز واسطے اٹھنا چاہے لیکن کمزوری دی وجہ تو نہیں جا سکے فرمایا مرو ابا بکرن فلیسلم بالناس میرے صدیق نو مصلی تے کھڑیاں کر کے تے نماز پڑھا لاؤنا صدیق مصلی تے کھڑے ہوئے نماز پڑھائی ہے آیا سوار تو ایک دن دا پہلے دا دن ہے بہت جناب اتوار دا دن ہے ابن ماجہ دے اندر اتوار دے لفظ ہے میرے مصطفیٰ زور دی نماز پڑھان واسطے اٹھے نا جا کے صحابہ نو نماز پڑھائی صدیق صحابہ دے امام ہے صدیق دے نبی پاک امام ہے ممبر تے چڑھے خطبہ ارشاد فرمایا نصیحت فرمائی ہے گھر واپس آئے نے آیا سوار دا دن ہے فجر دی نماز جاری ہے صحابہ نماز پڑھتے پہنے حضرت انس فرماندے نے صحیح البخاری تے فتح الباری تے مستدرک للحاکم پڑھ لیجئے تیناں کتاباں جو ملا کے واقعہ رکھدا پیا واں انس فرماندے نے میرے پاک پیغمبر نے صحابہ نو فجر دی نماز پڑھدیاں ویکھنا چاہیا ہے تے انج کھڑکی چوں سر باہر نکالیا جدوں نبی پاک دا چہرہ مسجد اندر آ گیا ہے لوگوں نبی دے چہرے دی وجہ تو پوری مسجد نبی روشن ہو جاندی ہے حالانکہ بیماریاں نہ رنگ بگڑ جاندے نے بیماریاں نہ رنگ کانے ہو جاندے نے بیماریاں نہ رنگ پیلے ہو جاندے نے لیکن میرے نبی دا تے چہرہ اگے نال بھی زیادہ تر و تازہ ہے حضرت نے فرماندے نے میری نظر پئی ہے انج پیا لگدا ہے جویں راحل دے اندر قرآن دا ورقہ پیا سجدا ہے صحابہ نو پتہ چلیا نبی پاک چہرہ لے کے مسجد نے صحابہ دل کردا نماز توڑیے تے نبی دا دیدار کر لیے سے حضرت عائشہ نو نبی پاک فرمان لگے عائشہ پیاری ہے صحابہ نو نماز پڑھ لین دے صحابہ دا بے چینی بن گئی ہے فرمایا دروازہ بند کر دروازہ بند کیتا ہے انچار پائی ہے عائشہ دی گودی ہے 12 ربیع الاول دا دن ہے اے وہی ربیع الاول دا مہینہ ہے جس مہینے اندر میرے مصطفیٰ جدائیاں دے کے گئے نے جو میرے ذمہ عنوان لگدا پیا میں تینوں پورا دا نقشہ پہ کھچدا پیا واں نبی پاک دا سر مبارک ہے عائشہ دی گودی ہے اللہ دے پاک پیغمبر نے سر رکھیا صدیق نے فرمایا سونی اجازت دیونا مقام سن تو ہو گیا واں فرمایا صدیق جلدی آ جائیں فرمایا نہیں عائشہ میری بیٹی فاطمہ نو بلا لو او وڈیرے بزرگو تسی مرو تے بیٹیاں نو وراثت چوں محروم کر کے تسی مرو تے بیٹیاں تے ظلم کر کے تسی مرو تے بیٹیاں دے بارے وصیتاں کر دے جے کہ میری بیٹی نو میرا منہ نہ ویکھن دیا جے میری بیٹی نو میرا منہ نہ ویکھن دیا جے تکن نہ دیا جے میری بیٹی نو میرا منہ نہ ویکھن دیا جے حضرات دی وقار توجہ فرمانا جو پیغام میں دینا چاہنا لیکن میرے پیغمبر فرماندے نے نہیں عائشہ میری بیٹی فاطمہ نو بلا لیا جائے نا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جاندیاں نے نبی پاک دی تکلیف ویکھی ہے فرماندیاں نے وا کربا ابا ہائے میرے بابا نو کنی تکلیف ہے فرمایا نی فاطمہ چپ کر جا لیسا علی ابی کی کربن بعد اليوم نی عائشہ جو تو بعد تیرے بابا دے سارے دکھ مک جان گے نی عائشہ جو تو بعد تیرے بابا دے گال اندر کو صافہ دے کے وٹ نہیں دے گا اج تو بعد تیرے بابا نو کوئی پتھر نہیں مارے گا اج تو بعد تیرے بابا دے کوئی ظلم زیادتیاں نہیں کرے گا اج تو بعد تیرے بابا تے گندیاں اوجڑیاں کوئی نہیں رکھے گا نی عائشہ فاطمہ چپ کر جا فاطمہ حسن نو لے لے حسین نو لے لے تے واپس چلی جا انہاں بچیاں کو موت دیاں سختیاں نہیں برداشت ہون گیاں سیدہ نے بیٹیاں نو لے آئے تے گھر آ جاندیاں نے اما عائشہ فرماندیاں نے نبی پاک دا آسمان دی طرف اٹھدا پیا ہے اللہم اغفر لی ورحمنی اللہم بالرفیق الاعلی ایک کلمے پڑھی جا رہے ہیں تے ہاتھ تھلے آئی جا رہے ہیں فرماندیاں نے تے میرے تے پیراں تھلے زمین نکل گئی ہے میں نبی پاک دا ہاتھ پکڑیا نبض پکڑی ہے تے میں چیخ مار اٹھی مسرد احمد پڑھ لے اما فرماندیاں نے میرے تے انہیں گماں دے
پہاڑ ٹوٹ گئے نے میں زور نال اپنے چہرے تے تھپڑ ماریا لیکن بعد میں شرمندگی بڑی ہوئی ہے چپ تھپڑ نہیں سی مارنا چاہیے یہ تے نوحے تے ماتم دی شکل بن جاندی ہے حضرات اماں فرماندیاں نے میرے تے غماں دے پہاڑ ہی ٹوٹ جاندے نا میں گیا نی عائشہ تیرا دے محبوب تینوں جدائیاں دے گیا نی عائشہ تیرا دے نبی اس دنیا تو چلا گیا نی عائشہ تو تیرا تے سہاگ ہی لٹیا گیا ہے نی عائشہ تو تے بیوہ ہو چکیاں اماں فرماندیاں نے میں اپنا سر مبارک نبی دے سر تے رکھ کے روئی جا رہی ہاں بوسے دئی جا رہی ہاں جدوں میرا دل ہلکا آیا تے مسجد دے دروازے تے کھڑکی تے آئیاں جنہاں صحابہ کاروبار چھڑ دیتے نے جنہاں صحابہ بیوی بچے چھڑ کے مسجد جمانے اللہ خیر کرے ساڈے محبوب دی طبیعت بڑی خراب ہے فرماندے نے صحابہ مسجد اندر ہے میں دروازے تے دستک دیتی ہے صحابہ جلدی نال کھڑکی یا دروازے والا آئے نے اماں جی دسو نا اللہ دے نبی دی طبیعت کیفیت کیسی ہے صحابہ بولی جاندے نے اماں اندر خاموش کھڑیاں نے فرمایا اماں دسو نا ہویا کی ہے فرمایا قد مات نبیکم وے صحابیو جس نبی دی طبیعت کیفیت بارے پوچھتے پئے ہو تے نبی فوت ہو چکا ہے مستدرک للحاکم پڑھ لے جے بازار اندر بچے تے وی روندے نظر آ رہے نے جے بوڑھے نے تے وی روندے پے نظر آ رہے نے جے جوان تے وی روندے پے نظر آ رہے نے مدینے جو کوہرام مچ گیا ہے عورتاں نے دوڑاں لگا دتیاں ہیں چلو نبی دے گھر نبی دی زیارت کر لئیے اور مدینے دی حالت کیفیت 12 ربیع الاول دی ہے حضرت عمر آئے نے نبی دا دیدار کیتا باہر نکلے تلوار پھڑ دی ہے واللہ ما مات رسول اللہ اللہ دی قسم رسول اللہ فوت نہیں جے ہوئے میرے پیغمبر اس دنیا تو نہیں جے گئے اللہ دے پاک پیغمبر تے موت نہیں جے آئی حضرات دی وقار آن کے تلوار پھڑ لیے جن نے کیا نبی پاک فوت ہوئے نے عمر دی تلواروں دا سر قلم کر دے گی حضرت صدیق نو خبرہ ملیا مقام سن تو مدینے آئے نے آن کے نبی دی زیارت کیتی ہے نبی دے دونوں اکھاں دے درمیان بوسا دیتا ہے فرماندے نے واہ خلیلا واہ نبیا واہ خلیلا واہ نبیا لا یجمع اللہ علیک موتتین اما الموتت التی کتبت علیک فقد متہا سونے جڑی توڑے تے موت ہونی سی آ چکی ہے توڑے تے دو موتاں نہیں آن گیاں صدیق ممبر تے آئے نے خطبہ ارشاد فرمایا خطبہ ارشاد فرمان تو بعد صحابہ اکرام نو نبی پاک دی موت دا یقین ہو گیا ہے سارے صحابہ تے غم شا جاندے نے اور نبی نو غسل دفن دین دی واری آئی ہے غسل دفن دے دیتا گیا ہے حضرات دی وقار 12 ربیع الاول تے سے ربیع الاول دا مہینہ میرے مصطفیٰ نے جدائیاں دے دیتیاں ہیں نا صحابہ تے غم دے پہاڑ ٹوٹ گئے نے حضرات جو میں پیغام دینا چاہنا جے موت نے نبیوں نو نہیں چھوڑیا جے موت نے پیغمبراں نو نہیں چھوڑیا جے موت نے رسولاں نو نہیں چھوڑیا تے تو میں کس باغ دی مولیاں اللہ فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون اپنی موت دی فکر کر آخری حدیث تے غور کر جو میں پیغام دینا چاہنا اس موت دیاں فکراں کریا کر اللہ دی قسم ہے موت دیاں بڑیاں سختیاں نے تے موت دیاں بڑیاں ہی سختیاں نے نبیاں پیغمبراں تے بھی بڑیاں سختیاں آئیاں نے سلسلہ حدیث صحیح اندر جو روایت ہے میں جرا نچوڑ دینا چاہنا تے تیرے دل دی دنیا بدلنا چاہنے اس روایت تے غور کری میرا پچھلا سارا پاویں موضوع پلا دی اس روایت تے غور کرنا حضرت انس بن مالک نبی پاک دا صحابی ہے حضرت نے فرماندے نے ایک دن نبی پاک نے فرمایا کہ بنی اسرائیل دا ایک قافلہ سفر کریا شہر چو نکلدا نے قبرستان آ گیا تے نظر پئی تے قبراں دا جو منظر ویکھیا تے ڈر گئے یارا پتہ نہیں جڑے قبراں وچ بندے پئے انہاں دا کی بندا ہوئے گا پتہ نہیں انہاں تھلے جو حالات کی ہے پتہ نہیں سانو علم ہی نہیں اج دا نوجوان قبراں تے جاوے تے تاش کھیلدا اج دا نوجوان قبراں تے جا کے جوا کھیلدا ہے اج دا نوجوان قبراں تے جا کے گناہ شرک تے بدعت پیا کردا اے وی تے نوجوان ہے نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں نوجواناں نے پروگرام بنایا کہ 2 رکعت نماز پڑھ لئی ہے اللہ کو دعا کری اللہ قبر چوں مردہ باہر نکال دے تے سانو قبر دے حالات بیان کر دے نا آقا فرماندے نے انہاں 2 رکعت نفل نماز پڑھے نے نماز پڑھن تو بعد انہاں دعا فرمائی ہے تے قبر پھٹ جاندی ہے قبر چوں مردہ باہر نکل آیا بین عینیہ اثر
سجود ہے سٹھیالے والے دے متھے تے محراب بھی بنیا ہے نا یہ نمازی بھی ہو انہیں نمازاں پڑھ پڑھ کے دے متھے تے نشان بھی بڑے نے یہ 5 وقت دا پکا بھی نمازی ہو یہ دیاں نمازاں دستیاں پئیاں نے یہ دا نشان دستا پیا یہ نمازی ہے آقا فرماندے نے جدوں مردہ باہر نکلیا ہے یہ دا تے رنگ ہی اڈیا پیا ہے یہ تے جسم تے پسینہ ہی پسینہ یہ دی عجیب قسم دی حالت ہوئی ہے یہ نوجوان ڈر کے پیچھے ہو جاندے نے آندے نے اللہ دیا بندیا تیرے تے قبر اندر انیاں مصیبتاں آئیاں تیرے تے قبر اندر انیاں مشقتاں آئیاں تیرے تے قبر اندر انہیں سخت عذاب آئے نے حدیث تاسیہ کو سباق دستا پیا حدیث بھی جنا صحیح سند دے نالے حضرت علامہ ناصر الدین البانی رحمت اللہ علیہ نے السلسلہ حدیث صحیح اندر نقل فرمایا حدیث دی سند بھی صحیح ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے حدیث دا جراسیہ کو سباق یہ مردہ کی کہندا پیا اللہ دیو بندیوں میرے تے قبر دے اندر عذاب نہیں جے آئے بلکہ میری تے قبر جنت دا باغ ہے میری قبر اندر جنت دا بستر ہے میری قبر اندر آرام ہی ہے اے ہور ڈر گئے کہ تیری قبر جنت دا باغ ہے پھر تیرے تے نہ پسینہ کیوں آیا پھر تیرا رنگ کیوں اڈیا ہے پھر تیرا رنگ تے کال کیوں آئی ہے پھر تو اتنا پریشان کیوں آئے اے مردہ بولدا ہے آندا اللہ دیو بندیوں اے جڑا پجنا حالت قبر اندر نہیں جے بنی بلکہ تے حالت کئی چرا تو بہتر ہوندی جا رہی ہے البتہ اے جڑی حالت ہے نا اج تو 1 دن پہلو نہیں جے اج تو 2 دن پہلو نہیں جے اج تو 1 سال پہلو نہیں جے بلکہ 100 سال پہلو میرے تے موت آئی ہے 1 صدی پہلو میرے تے موت آئی ہے 100 سال پہلو میں دنیا تو فوت ہو کے قبر اندر آیا ہاں تے اجری میری حالت قبر دی نہیں بلکہ موت دے ویلے دی ہے اجے تے موت والی گرمی نہیں دور ہوئی اجے تے موت والی حالت نہیں جے بدلی اجے تے موت والی گرمی نہیں ہو بدلی تو کیڑی دنیا چ لگا پھردا واں اے ہے وی نمازی تے انیاں موت دیاں سختیاں اے ہے وی نمازی انہاں موت نے تڑفا دیتا انی گرمی تے اینا پسینہ آقا فرماندے نے ان للموت سکرات موت دیاں بڑیاں سختیاں نے حضرات اس موت دی فکر کریا کر اس موت نے نہیں چھوڑنا فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون